دوڑاں وی بھجائیاں تے ماشاءاللہ دو کپ پہلے نمبر تے وی کیتے، دو تن دوئے تے وی ایہنے کیتے آ۔ کیہڑے کیہڑے پنڈ دوڑ لوائی جے؟ ایہدی کیانے دوڑ ہوئی اے، 499۔ تے مکھن شاہ دوڑ کروائی اے جی۔ اچھا۔ 50 دوڑ کروائی اے جی، مڑ کے 228 نارا ڈڈا اوتھے بھجا ایہہ۔ اچھا، اوتھے بھجیا۔ ایہہ کنی دیر دا شوق ہو گیا تہانوں کردیاں؟ ایہہ شروع توں ہی شوق کر رہے آں، اسیں وی کر رہے، ساڈے دادے وی کر رہے، پڑدادے وی کر رہے، ساڈے بڑھیاں نے وی ایہہ شوق کیتا۔ اچھا، بڑھیاں نے وی شوق کیتا۔ ہاں جی۔ ڈھگے کی ایہناں دی ریس ہوندی اے، کی ہوندا اے؟ ہاں جی، ریس ہوندی جی ایہدے۔ کس طرح دوڑاؤندے او؟ ایہناں دے پچھے کوئی چیز بنھدے او؟ ہاں جی، ریڑھا، دو وہڑ جوڑ کے ریڑھا ہوندا۔ ریس ہوندی 5 کلیاں دی دوڑ ہوندی، 6 دی، 7 دی۔ جیہڑے بچے اوہناں دی 5 کلیاں دی ہوندی، 4 دی وی ہوندی۔ اچھا۔ کھیرے دوندے جیہڑے، کھیرا ہن۔ اچھا، ایہہ کھیرا اے۔ ہاں جی۔ تے ایہدے اگے چبو کیوں پایا ایہنوں؟ ایہہ مٹی مُٹی نہ کھاوے۔ اچھا، مٹی وی کھاندے نیں؟ ہاں جی، ایہہ کھاندے، فیر اندر کیڑے پے جاندے۔ تے ایہہ کنے دا لیاندا تسیں؟ ایہہ لیاندا سی جی 1,30,000 دا سی۔ اچھا، 1,30,000 دا۔ 2 مہینے دا سی اودوں۔ تے ہن ایہہ ہو گیا ماشاءاللہ 22 مہینیاں دا۔ اچھا۔ تے ایہنوں دوڑاں وی بھجائیاں تے ماشاءاللہ دو کپ پہلے نمبر تے وی کیتے، دو تن دوئے تے وی ایہنے کیتے آ۔ کیہڑے کیہڑے پنڈ دوڑ لوائی جے؟ ایہدی کیانے دوڑ ہوئی اے، 499۔ تے مکھن شاہ دوڑ کروائی اے جی۔ اچھا۔ 50 دوڑ کروائی اے جی، مڑ کے 228 نارا ڈڈا اوتھے بھجا ایہہ۔ اچھا، اوتھے بھجیا۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ جیہڑی ایہدے پچھے ریڑھی جیہی بنھدے او، اوہ سپیشل بناؤنی پیندی اے ایہدے واسطے؟ سپیشل بندا اوہ ریڑھا۔ اچھا، سپیشل بندا۔ ہاں جی۔ اوہدے پچھے فیر کھلوندا کون اے؟ اوہ سوار ہوندا، اک بندہ ہوندا، ہالی ہوندے جیہڑے، اوہ بھجاندے سپیشل ایہناں نوں۔ نہیں، تسیں آپ نہیں بھجاؤندے؟ نہیں، اسیں آپ نہیں، اسیں آپ پھیرنا پھورنا ایہنوں موٹر سائیکل دے نال یا پیدل۔ اچھا۔ ہاں جی۔ روزانہ دی کی روٹین اے، ایہنوں کی کھلاؤندے او؟ روزانہ ایہنوں دئی دا اسیں، صبح نوں پھیر کے لیائی دا ایہنوں۔ فیر لیا کے ایہنوں مربے دے دو دانے دینے۔ اچھا۔ مڑ کے سپیشل ایہناں دی آٹا شاٹا بنایا وچ دوآ چنے پا کے، موٹھ پا کے۔ مڑ کے ایہناں نوں دیسی گھے دئی دا۔ اچھا۔ مڑ کے سیب دا مربہ دئی دا ایہناں نوں۔ مڑ کے پھیری دا، مڑ کے ددھ رات نوں 2-2.5 کلو دئی دا ایہنوں۔ اچھا، ددھ وی دیندے او؟ ہاں جی، ددھ ڈیلی 2 کلو دئی دا ایہنوں۔ واہ جی واہ۔ ایہدا ناں کی رکھیا تسیں؟ ایہدا ناں ساوا بیل گجراں دا۔ ساوا بیل گجراں دا۔ 217۔ اچھا، 217 جیہڑا تہاڈا پنڈ دا ناں اے، اوہدے اتے ہی ایہدا ناں دتا۔ ناں ساوا بیل 217۔ اچھا، اکلا تہانوں ایہہ کپ پھڑنا، جس طرح تسیں ایہہ کپ اے، ایہہ ایہنے جتیا سی، ایسے ہی بچے نے؟ ہاں جی، اس بچے نے جتیا۔ ایہہ کیہڑے میلے چوں جتیا سی؟ ایہہ مکھن شاہ جتیا ایہنے۔ اچھا، مکھن شاہ۔ دوسرے نمبر تے لگا اے۔ اچھا، دوسرے نمبر دا کپ اے۔ ہاں جی۔ پہلے نمبر تے کیہدا آیا سی؟ پہلے تے ہور ڈھگے آئے سی، نال دا چک اے۔ تے تہاڈا جیہڑا شوق اے، تہاڈے بزرگاں ولوں چلدا آ رہیا اے۔ ہاں جی۔ تے کوئی اوہناں نے کوئی دسیاں تہانوں نسلاں یا ایہناں دے دوسرا، کیویں ایہناں دی سنبھال کرنی اے، ایہناں نوں کی کی دینا اے؟ ہاں جی، اوہناں نے سب دسیا اے۔ اوہناں نوں کردیاں دیکھ کے کری دا۔ اوہناں نے سانوں جو سمجھایا سی، اوہی اوہنوں کری دا، پھیری دا، خوراک دئی دی، ہر چیز اوہناں دے۔ ساڈے تے اودھر چل جائیے گجرانوالے ضلعے چ، اوہناں نے تے ریڑھیاں اگے جوڑے نیں۔ نہیں، اوہ جو ریڑھیاں والے وی ہے، پر جیہڑے بھجانے والے، اوہ ریڑھیاں چ نہیں اسیں جوڑدے۔ اچھا۔ اوہنوں ایداں رکھی دا پھلاں طرح تھلے بھال شال وچھا کے۔ کنے سال تک جیہڑا وچھا اے، جیہڑا ہو جاندا، بیل بن جاندا پورا، تے کنی دیر فیر ایہنوں تسیں سنبھالدے او یا کنی دیر تک ایہہ بھج سکدا اے؟ ایہدی عمر کنی ہوندی اے؟ عمر ایہدی، ایہہ تاں اللہ کیتے ایہدی زندگی رہوے تاں 10 سال وی بھج سکدا، 12 سال وی بھج سکدا۔ ایہہ ساڈی محنت ای آ، جنی اسیں محنت کری جاواں گے، اوہ بھجی جاوے گا۔ تے جدوں ایہہ تھوڑے جیہے بڈھے ہو جاندے نیں، ایہناں دے کوئی بچے بُچے بریڈ لیندے او کہ ایس طرح ای؟ نہیں، ایہناں نوں مشین لواؤندے، جنہاں نوں مشین لواؤندے، اوہناں دے نہیں ہوندے۔ اچھا، ایہنوں وی مشین لوائی؟ ہاں، ایہنوں وی لوا دتے۔ جیہنوں نہیں لوائی، اوہ کر سکدا، بچے وی ہو سکدے نیں۔ اچھا، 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 اچھا۔ تے بچے اپنے تیار کرواؤندے او کہ کوئی نہیں؟ ہاں جی، اسیں اپنے کردے آں۔ ایہہ وی چھوٹا لے کے کروایا، پر ایہدے کول نہیں کروایا، ایہنوں کرا لیا دوسرا۔ اسیں کراتا، ایہہ نہیں کر سکدا۔ اچھا، ایہہ نہیں کر سکدا۔ ویسے تسیں اپنے نسل تیار کرواؤندے او، جیہڑا چنگا ہووے؟ چنگا ہووے، کوئی اچھا بچہ ہووے کسے کول، اوہدے کول گاں کروا کے نسل تیار کروا دیندے۔ صحیح ہو گیا۔ تے ایہدے وچ کوئی انعام وی ہوندا کہ بس کلا کپ ای ہوندا؟ انعام وی ہوندا۔ جیہڑا 5000 روپیہ، 3000 روپیہ، 2000 روپیہ۔ کھیریاں دا، وڈیاں دا جیہڑا، اوہناں دا زیادہ انعام ہوندا۔ اچھا، اوہناں دا زیادہ ہوندا؟ 50,000 وی ہوندا اوہناں دا۔ 30,000 وی ہوندا، 20,000 وی ہوندا۔ اگے تے ویکھی دے ہوندے سی، ڈھگے ایڈے ایڈے وڈے سنگاں والے ہوندے سی، اوہ ہن کوئی چکر نہیں۔ ایہہ بچہ ہجے نہیں، ماشاءاللہ ایڈا نا 22 مہینیاں دا ہویا اے۔ اچھا، 22 مہینیاں دا۔ ہاں جی۔ صحیح۔ قد وی کرنا، وڈا وی ہونا ہجے۔ بڑا ودھیا شوق اے جی، دیکھ لو۔ محنت اے جی۔ بڑا سوہنا بچہ رکھیا۔ مالش وی کری دی جی، 8-10 بندے۔ ایہدی؟ ہاں جی، تولیے لے کے۔ اچھا، تولیے لے کے؟ ہاں جی۔ گھیو دی کردے او کہ تیل دی کردے، کاہدی کردے؟ ویسے ایہنوں ملنا تولیاں دے نال۔ اچھا، اچھا۔ مڑ کے جدوں پھیر پھور کے لیاؤنا، ایہنوں گرم پانی کر کے، نم پا کے دھونا ایہنوں ڈیلی لیا کے۔ تے روزانہ ایہدی دوڑ لواؤندے او؟ ڈیلی ایہنوں پھیر کے لیاؤنا۔ اچھا، آپ پھڑ کے اک بندہ اگے بھجدا ہونا۔ سائیکل نال لے جانا، ایہنوں پھیر کے لیاؤنا دو چار مربے۔ صحیح ہو گیا۔ تے ویکسینیشن وی کروائی ایہدی؟ ایہنوں؟ کوئی ڈاکٹر رکھیا؟ ڈاکٹر وی، ہاں جی، ٹیکا شوکا وی کوئی نہیں، کوئی کوئی بیماری موری جو ہووے، اوہ وی سارا کروائی دا۔ صحیح ہو گیا۔ کروائی دا ایہنوں سارا۔ ٹھیک ہے جی، بہت مہربانی ویر جی، بہت شکریہ۔ تے ہور تہاڈی کوئی خواہش ہووے کہ کوئی چنگا وچھا لین دی؟ ساڈی خواہش ہیگی کہ اسیں انڈیا دے سردار بھائیاں کول جائیے، اوہناں نال ملیے، کوئی سانوں ویہڑا دین، کوئی اسیں اوہناں نال رل کے شوق کریے، ساڈی بڑی خواہش ہے۔ اچھا، اوہناں دے تسیں ویکھیاں نیں دوڑاں؟ ہاں جی، دیکھیاں، اوہ بڑے چنگے دوڑدے ویہڑے اوہناں دے۔ ساڈی خواہش ہے اسیں اوتھوں ویہڑا لیائیے، اسیں بھیجیے، اوہناں دے نال شوق کریے۔ اچھا۔ اوتھوں کبوتر لیائیے، کبوتراں دا شوق ہے سانوں، کبوتر اڈائیے لیا کے۔ واہ جی واہ۔ اوہناں نال ملیے، گلاں باتاں کریے۔ اونج باقی کبڈی ہوندی ہے، کرکٹ ہوندی ہے، ایہہ وی ایویں دیاں کھیڈاں وی ہونیاں چاہیدیاں نال۔ ساریاں ہونیاں چاہیدیاں، رل مل کے ہونیاں چاہیدیاں۔ لیکن ایہدے اتے قانونی کوئی پابندی تے نہیں ہے ایہناں نوں دوڑاؤن تے؟ نہیں، پابندی کوئی نہیں، کرونا دا کر کے پابندی ہوئی سیگی۔ تے ہن نہیں کوئی۔ کیونکہ پہلے تے مرغیاں تے تے کتیاں تے پابندی لگ گئی۔ ایہناں تے وی لگی سی، صرف کرونا دا کر کے مڑ کے کوئی پابندی نہیں ایہناں دا۔ اچھا۔ چلو ٹھیک ہو گیا جی۔ چلو جی، سردار ویر وی ویکھن گے تے دسن گے کہ ایہہ بچھا کداں دا ہے، بھائی دا کیویں دا شوق ہے تے ایہنوں کی کرنا چاہیدا ہور اپنے شوق نوں ودھیا کرن واسطے۔ باقی سارے سرداراں نوں السلام علیکم۔ شکریہ جی۔